یتقلب علی الفراش مٹی تے انج تڑپ دے مہدی دا بابا جی میں مچھلی پانی دے باہر تڑپ دی آدھے میں ویکھے جگر امام دے ٹکڑے کپی کے باہر پیان دے نادے میں دی غربت ترس آیا دروگا آدھے جدنا ابن اوتاش لکھیا گیا ہے مولا کھوتے میں توڑی رہائی کرا مولا جی میں میری نبی ویسی ظالم ظلم کرے سن میں تن تڑپ دیا نہیں بیک سکتا سجات متھے تیرا کیا دنے تیری مہربانی میں کلہ پیا تڑپنا میں اپنے کمرے چ موجود ہاں قربان میں اس دادے تو جیڑا 14 سالان دا قیدی آئی جیڑا تڑپ دا میرے امام نو زہر ظلم دی ملی ہوئی آئی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون غسل ہویا کفن ہویا جنازہ تیار ہویا بلکہ شہادت تو پہلے میرے امام ابن اوتاش نو آدھے نے باہر چلا جا سامرے تے